شمرن نال جفا دے سیدہ دائی تیجی جرت نہیں آج کن میری دے ہو دے ہاتھے ابا ابا سفیرہ بسم اللہ نہ کر ہے دستور جو مشکل ویٹ میں صاحب دا بھی حکم دیتا نہیں اے پڑھنے وہ پڑھدا پہ اوکھے ویلے ایک رستے تو سا گزر رہے آسے تے دو بھائیاں نو اس ٹائم کوئی قتل کر کے نکل گیا ایسا منظر اکھی نال لٹھا جڑا چھوٹا ہی نا ادھے چہرے تے کوئی اتنا روب یعنی کوئی یہ دا ارمان رہ گیا وہ منظر جتھے نہیں بھلدا ایک منظر میں وینڈ دی شکل ہی سناؤں گا چاہتا بھرا ہوندن مان ہوندن زور ہوندن سکون ہوندن ہے دستور جو مشکل ویٹ آندے خون دے رشتے یادے جیندے جی دے ہاندن ویٹ مشکل دے اوہ آکر دن ایم بسم اللہ نہ کرا نہ کرا نہ کرا نہ کری جیندے جیندے ہاں دن ویچ مشکل دے اوہ آکر دن ایم تے پایا ہاتھ شبیر دیا ظلفہ ویچ جدا شمرن نال جفا دے سیدہ دائی تیجی جرت نہیں آج کن میری دے ہو دے ہاتھے ابا ابا سفیرہ بسم اللہ نہ کر پایا ہاتھی شبیر دیا ظلفہ ویچے شمرن نال جفا دے سیدہ دائی تیجی جرت نہیں آج کن میری دے ہو دے ہاتھ تو دے آکھن دے او میں وال پردہ کوئی روے یا نہ روے پر منگو دعا شالا قتل دوے لے دھی پیو دے گول نہ ہوئے بسم اللہ پایا ہاتھا شبیر دیا شمرن نال جفا دے سیدہ دے تیجی جرت نہیں آج کن میری دے ہو دے ہاتھے ابا حوصلے آیا ہے قاتل جدہ 4 سال پایا ہاتھا شبیر دیا او ظلفہ ویچے جدہ شمرن نال جفا دے سیدہ دائی تیجی جرت نہیں
آج کان میری دے ہو دے ہاتھ ابا چون سالہ دی معصومہ سین بڑی اوکھی پیو دی جھولیے چائی بیٹھی آئی نکے نکے ہاتھ پیو دی ڈاڑی تلائے سو بابا اے تینو کیوں مرے دین سیدہ دا اس واسطے مرے دین میری ماں بطولے میں سیدہ ہاتھ بند کر دی بابا میں تا سنیا اے مارن والے مسلمانن سیدہ دے ہاں میرے نانے دا کلمہ پڑھ دین پیو دے گل جبائی پاک دی ادھے ٹر ونجائیں جدے مسلمان نہ ہوئیں سیدہ دا میری دھی ہون تیری یتیمی دا وقت نیڑے ہیں سارا چھوڑ دیتا ہے بہت زیادہ پڑھ گیا آخری جملہ کانڈ پچھو آیا شمر بے غیرت اللہ دی لعنت اس آون نال بے ادبی کی تھی مشتاق شاہ نہیں پڑھ سکتا اگلی اس گل کی تھی میں ہر پہلو ذہن چ رکھنا ہے کہ میں مسائب تا پڑھا مطلب میں بے ادبی کروا جڑا کچھ رونے میں کوئی اس واسطے غلط لفظ نہیں پڑھ سکتا آدھے حسین جھولیے چکونے سیدہ دا ظالمہ مینو دھی ملن آ گئی ہے اس دانا مارے آئے چونکہ عرب دا رواج آئی پورے عرب جتنے ہیں جیڑی وڈی دشمنیوں نے آدھی دے سامنے پیونو نہن مرے دے اس گل دوتے کافر ہی عمل کرے دے عرب دے کافر اوہی دی دے سامنے پیونو نہن مرے دے قاتلہ کیا حسین ہن دھی سڑ لئیے جو میں مرے سا نہیں آدھے اوہو رین جڑے دھیا دہیا کرے دے آئین ترے دائیں یا میں ٹورا سیدہ دے کن کرا میں نو بہوڑی پیاری آئی میرے سینے دے بغیر نہیں سمدھی امام نے دھی دا منہ چمیا فرمایا ٹروین اے بہوڑا ظالم جڑا آگے دھی دا حقی بن دائی اس پیو دے گلج بائی چپائیں آدھے ونیا کیویں تو انو چھڑا منا لانی سیدھائی کوئی نہیں جدو امام نے دٹھا جو نہیں ویندی جناب فضا نو سڑیا ان چایا جناب فضا نے اتھو چایا ای دیکھے میں ان منہ کر کے ٹور پہ دھی پیوتے چند قدم جناب فضا چاہن کوئی وسطہ ویلا جو یاد ہے آسمان دے پاس منہ اللہ اے وہ مدینے علی حسین جے دیا پوشا کا جنت جو بجے دا میں نو پتہ نہ اے دا غریب ہو ایسی انہوں قاتل سجے پاسے آیا دس حسین تینو کیویں مارا سیدہ دے علی اکبر دے پتر تو بعد پیو جی دین جیویں دل لئی مار آدھے حسین میں تیرا احساس نہیں کریں دا کرنا ویا تو میں آما کیوں آ میری تا قوم دے خاندان دے اصولیں میں تا انہا دے تحت تیرے کل پچھ دا پہ آسا ترائے گلہ کر دے ہیں دو نہیں مندے ایک مندے دستا انہوں اتھو مارا یا اتھو مارا
سیدہ دے تھوڑی دیر نمار آدھے تھوڑی جی زندگی نو کے کرے نے سیدہ دے میری دھی بہت چھوٹی ہے او دے دے دیا نمار خیمے ونجن دے وقت جوے دل آکھی مارے کتے دا بچہ چمارا دائی وقت کوئی نہیں میں تینو مار کے جمعہ پڑھنا ہے آدھے میری جماعت رہ دیئے آج جمعی آج سیدہ دے اے تنو منی دوئی من اے پاسا چھوڑ سجا ادو کھبے آوان ادھے مولا فرمائے ادو مار ادھے ان کیوں فرمائے اے تا تیرا منہ میری بھیڑا دے خیمے والے پاسے ادھے کنگر مدہ میری بھیڑا بہرا ونجین قاتلہ کیا میں اے نہیں مننی ضرب مار کے خنجر تیری بھیڑا نو بھی کھیسا پردے دے اندرو حقہ لائیے حسین نہ کر قاتل دیا منتا بی بی یادیہ پڑھ نماز او بھیڑا سجدہ دیکھنا آگئی صدقے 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 ہو گئی کہ ہستی دی آمد اے وین اے کرلان دسے دے بی بی فرمایا حسین مطمئنو کہ سجدہ دے اسا تیڈیاں بھیڑا ہے باہر نہیں آدیا کمینے دی منت نہ کریں ہو میرے نواب ہو جنت دا سردار نہ کری منت امام نے دشمن دی آنکھ جگ پئی سیدہ دے دو تے نہیں منیا آخری مان میں نماز پڑھن دے قاتلہ کیا پڑھ دے فائدہ دے دی گئی زخمی امام تھکے ہوئے پیاسے امام مٹی نال تیمم کی تے تکبیر بلند کی دی اللہ اکبر غیب تو واضح ہن کھولو آسمان دے دروازے اور نبی تے ملائک کربلا دیکھو میرا عاشق سجدہ دے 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 دیا کیا واہ حسین میرے کل کوئی نرم لفظ نہیں بچ گیا معافی دے سو اگے میں نو پڑھنا پہنچی امام قیام رکو سجدہ سجدے سارے جدو شمر کبات ظلفت پائے سجیات نالو سے ضرب ماری ہے معصوم جائی دھین جناب فضا تو ہاتھ چھڑا لین بابا کر کے پیوت جھنیے قاتل نوا دیا ہاتھ کاٹ میرے پیو دی او ظلفہ جو باشندہ کا مجفہ او کانڈ خواہ